پھر کیوں نہ امام الانبیاء دو جہانہ دے سردار آپ نے سیدنا صدیق اکبر دی شان نو کس طرح بلند کیتا، ممبر تے تشریف لے کے آئے، آپ نے فرمایا میرا یار صدیق کتے آ، صحابہ عرض کیتی یا رسول اللہ صدیق اوتھے پیچھے کر کے بیٹھا ہے۔ حضور فرمایا صدیق نو میرے کول بلاؤ، ہے جویں ہن ساڈے میلی ہوندے نا اسی آ جا کے بہنا سٹیج تے چڑھ کے وکھاونا فلاں حاجی صاحب آئے نے، فلاں چودھری صاحب آئے نے، فلاں راجہ مہاراجہ صاحب آیا ہے وکھاون واسطے۔ تو سیدنا صدیق اکبر پیچھے جا کے بیندے، حضور نے قریب بلایا، فرمان لگے صدیق میرے کول کول رہیا کر، میرے کول کول بیا کر، تاجدار صداقت افضل البشر بعد الانبیاء والرسل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو قریب بلایا، امام الانبیاء نبیان دے تاجدار نے اپنے قریب بلا کے اپنے سینے دے نال لگایا ہے، سینے دے نال لگا کے آپ نے اپنے سونے سونے لبا دے نال تاجدار صداقت افضل البشر بعد الانبیاء والرسل دی پیشانی دا بوسا لیا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ہن ذرا سنیا جے، ذرا سنیا جے، صحابہ کرام دا جرمٹ میرے محبوب نبیاں دے تاجدار امام الانبیاء ممبر تے تشریف فرمانے، آپ ممبر تے تشریف فرمانے، تمام صحابہ کرام دیکھ رہے نے، نبیاں دے تاجدار نے صدیق اکبر نو سینے نال لایا ہے، پھر سینے نال اللہ کے پیشانی دا بوسا لیا ہے، پھر ہاتھ پکڑیا ہے، آسمان دی اندر لہرایا ہے، تمام صحابہ کرام نو فرمایا اے میرے صحابہ او ذرا سن لو نا، او ذرا سن لو نا، اے میرا جڑا یار ہے، یار غار ہے، انہیں میرے نال بڑیاں مارا کھا دیاں نے، اس وقت میرے نال ڈٹ گیا ہے جس وقت کفر نے مینوں جھٹلان دی ناپاک کوشش کی ہے، اس وقت اگر کسی نے سچ بولیا ہے وہ حضرت ابو بکر صدیق میرا یار ہے۔ اس تو اسی پڑھ لیں ہم بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا۔ اج لوگ کہندے نے جناب دوستی انسان نو برباد کر دیندی ہے، او میں آکھیا نالا اگر یار تاجدار صداقت ورگا ہووے پھر لوگ 1500 سال بعد بھی ممبراں تے بیٹھ کے تعریفاں کر دینے۔ بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا۔ جے شک ہووی تے چل مدینے، جے شک ہووی تے چل مدینے، ویکھ لے جوڑ مزاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا۔